وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا حضرات رب العالمین دا قرآن دے أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اور دنیا جہان دیو لوگو اللہ پاک دا فیصلہ ہے وے، اللہ پاک دا فیصلہ عبادت عرشاں والے رب دی کیتی جائے، خدمت ماں باپ دی کیتی جائے، عبادت رب دی کرنی ہے، خدمت ماں پیاں دی کرنی ہے، ماں باپ دونوں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جان۔ حضرات قرآن آندا ہے اوف تک نہیں کہنا، انہاں نو چڑکنا نہیں ہو، اوف تک نہیں کہنا۔ حضرات میری طرف کیا جے توجہ فرمایا جے، اور قرآن آندا ہے نوجوانوں وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا۔ خدمت واسطے اپنے ماپیاں دے سامنے دونوں کندھے جھکا دینے نے۔ حضرات شام دا ٹائم ہوئے آسماناں دی طرف ویکھیا کرو، جدو پرندے نے آسمان دی طرف جانا ہوندا ہے اپنے دونوں بازو کھول لیندا ہے، جدو زمین دی طرف آنا ہوندا ہے اے پرندہ دونوں بازو سمیٹ لیندا ہے۔ اور نوجوانوں ماپیاں دی خدمت لئی، ماں باپ دے حسن سلوک لئی، ماں باپ دی خدمت لئی اپنے دونوں کندھے جھکا دینے نے اور دعاواں کرنیاں نے۔ یا اللہ جویں نہ پالیاں سامبیا، یا اللہ میرے ماپیاں تے رحمت کر دے، بخشش اور رحمت دیاں دعاواں۔ دوجے مقام تے فرمایا رب اغفر لی ولوالدیا، نالے دعاواں کرنیاں نالے خدمتاں کرنیاں۔ تیرے ماں باپ نو اللہ پاک نے تیرے لیے جنت بنایا ہے، خدمت کریں گا جنت دے دروازے کھل جان گے، نافرمانی کریں گا جہنم دا بالن بن جائیں گا، جنتیاں خوشبواں حرام ہو جان گیاں۔ صاحب دل میری تیری اصلاح لئی بڑی پیاری گل کہہ گیا، ادھر ویکھیا جے ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے صلی اللہ علیہ وسلم۔ حدیث مصطفیٰ دا ترجمہ میری تیری زبان اندر، ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتا او پا گئے۔ ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے۔ رب نے وچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے، رب نے وچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے، رحمت فضل کریمی بندیا نعمت کول نے بڑی تیرے، خون تے پسینہ جیڑے تیرے لئی بہا گئے۔ ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے۔